نوجوانوں جڑے ویلے کونین دے والی صلی اللہ علیہ وسلم کے شام پہنچے میسرہ کے اندر ہر سال آندے رہے پر جنہ منافع اس سال ہویا کدے نہیں آیا میسرہ کے اندر مومو مگے داؤں پہ مل دینے لوگ سودا خریدن نہیں آندے کونین دے والی دا جمال بیکھن آندے نے جیڑا آندہ مومگیاں قیمتہ دے کے لگا جاندہ ایک بابے نے کمبل پسند کیتا مولانا جامی فرما دینے آپ شواہد النبوت لکھ دینے ایک بابے نے کمبل پسند کر لیا میسرہ کے اندر نبی پاک خیمے دی اندر چلے گئے میں انہوں مہنگا دسی آؤں ڈبل قیمت دسی بابا کہنے لگا پتہ دی قسم چکے دس ایک کمبل ہی تینے دائے تے میں کمبل خرید لواں گیا اندر کملی والے دے کنہ چا بابے دی آواز آئی بڑے جلال کملی والے خیمے چھپا رہے فرمایا بابا جا جا سودا خریدنا ہی خریدنا نہ خرید اساں کدے جھوٹے رباں دیا قسماں نہیں چکیاں بابے دی نگاہ کملی والے دے چہرے تے پئی اکھاں دی اتھرو آگے رو کے کہنے لگا سنیا ناراض نہ ہو جی میں آکھے گا اومئی کر لوا اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نہ بڑیاں پریشان بیٹھیاں تھے حضرت صفیہ آئیاں فرما دیا خدیجہ کیوں پریشان خیریت حضرت اما خدیجہ فرما لگیاں کہ صفیہ تینوں پتہ میرا تجارت دا قافلہ ہر سال ملک شام جاندہ ہے اس سال بھی چلے میں اس تو پریشان ہاں کہ میں لوگوں نے تنخواہ دے کے کاروبار چلا رہی ہیں تو لوگ ادھا مال کھا جاندے نے ادھا مینوں دے نے آپ فرمان لگیاں کہ صفیہ میں پریشان ہاں کہ کاش میرا باپ ہوندہ میرا شوہر ہوندہ کوئی بھائی ہوندہ میرا کاروبار سنبھالدہ میرا کوئی بھی نہیں زمانے بچ پھر کے بیکھاں امانت دار تو دیانت دار کوئی ملتا ہی نہیں کاروبار کنو دے حضرت صفیہ فرما لگی ہے خدیجہ جے تو آنکھیں تے ایک دیانت دار نو میں جاننی ہے اما خدیجہ فرما لگی ہے صفیہ اس معاشرے چھ دیانت دار کے تو آگیا فرما لگی ہے یاد کر میں تینوں کہنی ہے نا میرا کہ بتیجہ محمد ہے آپ فرما دیا ہوں ایڈا امانت داری کہ مکہ دے لوگوں نو محمد نہیں کہہ دے لوگوں نو صادق تی امین کہہ کے بلا دے تے جے تو آکھے تے میں محمد نو بلاواں تیرا کاروبار سنبھالے آکھیا بلاؤ حضرت صفیہ نے حضور نو پیغام بھیجا کہ ذرا خدیجہ دے محل آیا جے ادھر اما خدیجہ الکبریٰ دی بچپن دی سہیلی سی جدہ نام سی نفیسہ خدیجہ نے نفیسہ نو بھی بلا لیا تے حضرت صفیہ نو بھی بٹھا لیا درمیان چک بریک سارا پردہ لٹکا لیا تے او سامنے محل دا دروازہ جتو گزر کے حضور نے ہونا ہے نوجوانوں چک پھٹیاں والیوں ادھر حضور علیہ السلام تشریف لے کے خرامہ ٹر دے آ رہے ادھر حضور آ رہے تو ادھر خدیجہ تے صفیہ تے نفیسہ بیٹھیاں انج کر کے دروازہ کھلیا نا تے حضور آئے اما خدیجہ الکبریٰ دی نگاہ حضور دے چہرے تے بئی تے دل آو گیا پہلی نگاہ جدو حضور دے چہرے تے پئی تے فرما دیا ایتے ہوئی سورج ہے جڑا مخابے چوئے کوئے اتے آئی سورج ہے کأن شمس تجری فی وجہ سراجم منیرہ پہلی نگاہ پئی چہرہ مصطفیٰ تے فرما دیا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں موتی کھا کے پھبن کو سناؤ کے سخن مورا بھونک دیا سب تن من دن ہوگی یاد اجازت ہوئے تو ایک باری پھر پڑھا تو سارے نہیں بولے نہیں تے پڑھ میں دینا
تھوڑا جا حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے. ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے. کئی بیلی کرو صلاح کر کے انہوں نے مولوی ٹیل لالے میں نہیں بولا. میں نے 26 سال ہو گئے خطابت کر دیا، انہوں نے میں بھی نہیں جو بلا سکتا. جڑے بغیر صلاح دیا جو او بولو سبحان اللہ. ہے تے ہندی ہے پر میں آسان کر کے سمجھاون لگا. کون ہے دیوالی دے چہرے تے نگاہ پہ فرما دیا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. وہ دکھا کے پھبل وہ سنا کے سخن مورا پھونک دیا سب تن من دن. اماں فرما دیا دل ہو گیا. میرے آقا خرامہ ٹورے ٹورے آکے نہ تے اوپر دے دوسری طرف بیٹھ گئے. میرے آقا نے آؤں دے بول کے نہ تے مٹھا جا بول کے حضور نے فرمایا پھو جان میں نے کیوں بلایا. اما خدیجہ پکار کے کہہ لگی ہیں جی میرا قافلہ ملک شام تجارت لے جا رہے. میں چاہنی ہے کہ تسی میرا کاروبار سنبھالو تو میرا سامان بیچ کے آؤ. نبی کریم علیہ السلام نے فرمایا خدیجہ میں تیرا سامان پوری دیانتداری تے امانتداری نال بیچ کے آواں گا. میری پھپھو نے پیغام بھیجے میں تھوڑا کم کر دے گا. نوجوانوں ہوں توجہ میرے والا. اما خدیجہ دے لبوں چو ایک جملہ نکل گیا کہنے لگیاں تنخواہ کی نہیں لبو گے. بس یہ جملہ نکلیا تے حضور دی وہ جڑی ہاشمی رگ پھڑ گئی. میرے آقا آپ تاجر، حضور دے ابو جی تاجر، دادا جی تاجر، حضور دے تائے چاچے خاندانی تاجر عرب دے بڑے یہ تے حضور پھپھو دے کہنتے آئے. پر جدو تنخواہ دی گل آئی تے حضور دی ہاشمی رگ پھڑ گئی. حضور اٹھ کے نہ تے ٹور پہ دروازے والے تے مڑ کے فرمان لگے خدیجہ سی کو تنو تنخواہ لین والے لگنے. اما خدیجہ جدو حضور دی کنڈ ویکھی تے حضور نو جاندہ ویکھیا تے تڑپ اٹھیاں تڑپ کے کہہ دیا محمد تسی کیویں راضی ہو. میرے آقا فرمان لگے سامان تیرا دیانتداری نہ بیچ کے آواں گا پر جڑا منافع ہوئے گا نا وہ ادھا تو ہڈا تے ادھا ساڈا. اما خدیجہ دل میں کی خوش ہو گئی ہیں تے کہہ لگے جی میں نو منظور ہے تے دل چ کہہ لگے جتھے دلان دے سودے ہو جانا اتھے مال دے سودے تے نہیں نہ کرے. وہ حساب تے شریکہ نال کری دے نے حبیبہ نال حساب تے نہیں نہ کری دے. وہ یار جڑا شریک ہوئے او دے نال ادو اد دا فیصلہ کری دے ادو اد دا فیصلہ کری دے او دے نال حساب کتاب کری دے نے. تے جڑا حبیب ہوئے نا او دے نال حساب نہیں کری دے. انہوں عقیدہ کلی بھی تواڈی جلی بھی تواڈی گھر بھی تواڈا ویڑا بھی تواڈا تے اسی بھی تواڈا. شریکہ نال حساب کر رہے نے محبوبہ نال حساب تے نہیں نہ کری دے. اکھے سونے ہے ہی سارا کچھ تیرا. ہن نوجوانوں جدو قافلہ ٹرن دا ویلا آیا توجہ ہے نا سارے نہیں میرے ول. یہ داستان تے بڑی لمبی ہے میں نے کئی گھنٹے لگ دے نے سنا دیا. سیرت دا ایک باب ہے میرے نبی دی جوانی دا ایک باب. میری ملت دے نوجوانوں حضور علیہ السلام نے جدو قافلے دے ٹرن دا ویلا آیا نا تے نبی پاک دی پھپھو چاچے تائے آگے. اور یاد رکھیو اس قافلے دے اندر ابو جہل ابو لہب عتبہ عتیبہ شیبہ اخنس بن شریک امیہ بن خلف صفوان بن امیہ مکہ دے بڑے بڑے تاجرہ دا سامان سی. پر یاد رکھیو سارے دا سامان ایک پلڑے چتے حضور اما خدیجہ دا کلی دا سامان سب تو زیادہ سی. اما خدیجۃ الکبریٰ دا نا ایک بڑا پرانا نوکر سی جہدا نام سی میسرہ. اما خدیجہ میسرہ نے پچھلے کمرے چلے گئی ہیں تو انہوں جا کے کہہ لگی ہر سال میرا سامان تو لے کے جانا ہے. اس بار بھی تو جاویں گا پر اگے جانا ہے مالک بن کے ہن جانا ہے نوکر بن کے. میں تینوں تنخواہ ڈبل کرا دیواں گی میرا ایک کم کر کے. وہ طرف کے کہہ لگا میں کسی دی غلامی نہیں کرنی میں تواڈا غلام ہاں میں اور کسی دی غلام. مینوں کیدا غلام بنا لگی ہو. کھڑکی کھولی حضور والی اشارہ کر کے نا فرما لگی او سونے دی غلامی کرنی. میسرہ کہنے لگا خدیجہ جی او دی غلامی کرنی پھر تینوں کہن دی لوڑ کوئی نہیں. او دا مکھ وے کے غلامی کرنو دل پیا کر رہا ہے. میں حاضر ہوں دسو کی ڈیوٹی ہے.
اما خدیجہ فرما دیا مکے چ مشہور ہے کہ محمد صادق تے امین ہے تو سفر دے نال چلے سیانے لوگ کہتے ہیں کسی بندے نو آزمانا ہوئے نا وہ دی اصلیت وکھنی ہوئے تو ادھنا سفر کر کے بیکو فرما دیا سفر تے چلے ہیں تو ذرا ویکھیں جویں دا لوگ کہتے ہیں یہ اومیں دا یہ آئی تیری ڈیوٹی ہے تنخواہ میں تنو ڈبل دے ہن میسرہ میرے نبی نہ جسوسی لی لان جا رہے ادھر کونین دے والی صلی اللہ علیہ وسلم تیار ہو کے آئے پردیس سے ملک شام پہلی باری تجارت کاروبار لی میرے نبی چلے نے اے بھٹی صاحب کی نام جی بھٹی محمد کبیر بھٹی وہ اٹلی گئے پردیس گئے ماں نے روندیا ٹوریا ہوئے گا باپ نے روندیا ٹوریا ہوئے گا بہنہ بھائی روندے ہونگے جدو ٹوریا ہوئے گا کہ پردیس چلے ہیں یا کوئی بھی پردیس کاروبار لے جاوے تو ماں باپ روندے ٹور دینے پتہ نہیں ملاقات کدو کونی ہے جدو میرے نبی ٹورے تھے ماں بھی کوئی نہیں تھے باپ بھی کوئی نہیں سر تے سایہ کوئی نہیں کملی والے جدو مکے جو پہلی باری کاروبار کرن واسطے ملک شام لے جا رہے تو میرے نبی دیاں اکھاں جو اتھرو خیال کی یہ کدے اجب ماں ہوندی تے مت چمو کے ٹور دی اج کدے باپ ہوندہ تے شفقت نسین اللہ کے دعاواں دے کے ٹور دا کونین دے والی رون لگ پہ تے میرے نبی دیا پھپھو بھی رون لگ پہ چاچے بھی رون لگ پہ تائے بھی رون لگ پہ کاش اج محمد دی ماں تے باپ زندہ ہوندے چک بھٹیاں والے ہو ماں پہ ٹھڑ جا منہ خوشی آوے تے یاد ماں پہ ہوندے نے دکھ آوے تے یاد ماں پہ ہوندے اے رمضان شریف دا مہینہ ہون لگا ہے تے عید آنی ہے رمضان تو بعد اپنے پنڈ عید والے دن ویکھیو سارا پنڈ نوے کپڑے پا کے عید منائے گا پر جنہ دے ماں پہ ٹوٹ گئے نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں قبرستان جانا لوگاں عید بنا دے تے قبرستان سے عید والے دن کسے ماں دی قبر تے بیٹھ کے رون دیا ہونا تے کسے باپ دی قبر تے بیٹھ کے رون دیا ہونا اور جنہ عید والے دن قبرستان رونا ہے نا انہاں نو پوچھی ماں پہ کی ہوندے انہاں نو پوچھ ماں کی ہوندی تے باپ کی ہوندے عرب گڑی رحمت اللہ علیہ فرما دے ماں مرتے اے بھائی ماں پہ مکیاں دے پیر مرن بیڑا بیلا اے باپ مرے باپ مرے اے محمد بخشا اے مک جاندہ جے میلا بھائی باپ مرے اے محمد بخشا اے مک جاندہ جے میلا اے باپ مرے مرن کنڈ خالی اے ماں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی بھائی ماں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت آستانہ علیہ چورا شریف آستانہ علیہ چورا شریف میرے آقا نے ماں تے باپ دی جاندی ہیں یاد آئی پھپھو تائے چاچے نے متھا چوم کے میرے نبی نو ودیا کیتا جدو حضور دا قافلہ مکے تو ٹریا نا تے اما خدیجۃ الکبریٰ او محل دی چھت تے چلیا گئیاں تے حضور دی جاندے کنڈ ویکھی تے آسمان بل ویکھ کے رو کے کہہ دیا نے جاندے دی کنڈ وکھائیا تے اوندے دا چہرہ بھی وکھا دے
اما خدیجہ نے پہلے دن حضور دی اڈیکاں لگ گئی کدو یہ سونے واپس آنا کدو دوبارہ چہرہ انور ویکھاں گے چک بھٹیاں والے جدو حضور دا قافلہ ٹریا مکے تو تھوڑی دیر بعد گزریا نہ باہر وچ اچانک قافلہ رک گیا حضور نے میسرہ نو بلا کے فرمایا یہ قافلہ کیوں رکیا کہنے لگا کہ میرے 2 اونٹ بیمار ہو گئے ٹر دے نہیں نبی کریم نے فرمایا اونٹاں نو لے آؤ تے یا مینوں لے جاؤ بھئی خوشبوواں والے تسی او تے بیٹھ جاؤ تانوں انہاں دی جاندے خدمت کر کے جائے جی سارے چلو بیٹا بیٹھ جو بسم اللہ اتھے بیجا میرا پتر اتھے تو بیجا شاباش چلو ہون تو سی سبحان اللہ کو مڑ واپس لے چلا تو رسول نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اونٹا نو لے آتی یا منو لے جا کہنے لگا اونٹ اٹھ نہیں سکتے نبی کریم خرامہ ٹورے اونٹا کو لائے اس طرح کر کے نا کنڈ تے ہاتھ مبارک پھیرے او دے ہاتھ رب اپنے ہاتھے آکھے ہو بھی کافر جڑا بکھے آکھے میرے کریم دے ید اللہ والے ہاتھ پھیرے تے وہ جڑا میسرہ کے اندر میں حیران رہ گیا کہ اگے قافلہ اگے جاندہ سی اونٹ پیچھے جاندے سن ہاتھ محمد دے لگے تے قافلہ پیچھے وے تے اونٹ اگے جاندے میسرہ نو خیال آیا کہ جا کے خدیجہ نو گل سناواں گا کہ اے تے ہاتھ لا دے وے تے جانور بیمار بھی ٹھیک ہو جاندے تھوڑی دور اگے گئے تے میسرہ کے اندر میں غور کر کے دیکھا کہ حضور دا سایہ کوئی نہیں نبی کریم دا سارے بولو سایہ کوئی نہیں میرا بھی سایہ ہے توہاڈا بھی ہے اسٹینڈ ایدہ بھی سایہ ہے اس مائک دا بھی سایہ ہے ہر چیز دا سایہ ہے پر او جڑی سامنے روشنی لگی نا اے جڑی لائٹ ایدہ سایہ کوئی نہیں سب دا سایہ ہے ساڑھے بچوں پر جڑیاں لائٹاں تین لگی ہے سامنے چار انہ دا سایہ کوئی نہیں یہ دا مطلب جڑی لائٹ ہوئے جڑی روشنی ہوئے جڑی نور ہوئے او دا سایہ نہیں ہوتا کدے سورج دا سایہ بیکھے جائے چاند دا نہیں یہ دا مطلب جڑا نور ہوئے نا او دا سایہ نہیں ہوتا تو میرے نبی دا سایہ کوئی نہیں نور دا سایہ نہیں ہوتا کملی والے دا سایہ کوئی نہیں وَذَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ بنی اسرائیل دوتے اللہ نے فرما بدل سایہ کر دے سن میں نے سچی دس یہ ایڈی بے وفا قوم تے بدل سایہ کر سکتے نہیں تے خدا دے محبوب تے سایہ نہیں کر سکتے بدل سایہ کر کے میرے نبی دے نال ٹور دے سن سایہ کیوں نہیں دیتا ایدے تے بحث کریے وقت درکارے پر ایک کوئی گل کر دینا اے تو سا غور کرو روشنی سامنے میں نا تے میرا سایہ پیچھے میں تے جے روشنی پیچھے ہوئے تے سایہ اگے ہوں دے اللہ فرمایا سونیا تینو سایہ ہی نہیں دیتا یا اللہ کیوں فرمایا تیرا سایہ بھی تیرے اگے ٹوریا تیرے رب تو برداشت نہیں ہونا تیرا سایہ بھی تیرے اگے ٹوریا اور بعد علماء بلکہ حضرت عثمان غنی دا کولمہ پڑھیا فرماتے نے اللہ نے محبوب نو سایہ نہیں دیتا کہ جے کسے دا پیر حضور دے سائے تے آگیا تو انہیں کافر ہو جانا وہ جڑا یار دے سائے دے بھی ادبی برداشت نہیں کردا اور رب محمد دے بھی ادبی کدو برداشت کر سکتے نوجوانوں جڑے ویلے کونین دے والی صلی اللہ علیہ وسلم ملک شام پہنچے میسرہ کے اندر ہر سال ہی ہوندے رہے پر جنہ منافع اس سال ہویا کدے نہیں ہویا میسرہ کے اندر مومو مگے داؤں پہ مل دینے لوگ سودا خریدن نہیں ہوندے کونین دے والی دا جمال بیکھن ہوندے نے جیڑا ہوندہ مومگیاں قیمتہ دے کے لگا جاندہ ایک بابے نے کمبل پسند کیتا مولانا جامی فرما دینے آپ شباہد النبوت لکھ دینے ایک بابے نے کمبل پسند کر لیا میسرہ کے اندر نبی پاک خیمے دی اندر چلے گئے میں انہوں مہنگا دسی آؤں ڈبل قیمت دسی بابا کہنے لگا پتاں دی قسم چکے دس ایک کمبل ہی تینے دائے تے میں کمبل خرید لواں گیا اندر کملی والے دے کنہ چا پاپے دی آواز آئی بڑے جلال کملی والے خیمے چبا رہے فرمایا بابا جا جاؤ سودا خریدنا ہی خرید نہیں خریدنا نہ خرید اساں کدے جھوٹے رباں دیاں قسماں نہیں چکیاں بابے دی نگاہ کملی والے دے چہرے تے پئی اکھاں تے اتھرو آ گئے رو کے کہن لگا سونیا ناراض نہ ہو
جویں آکھے گا اوویں ہی کر لواں کہندا بابا ڈبل قیمت کمبل خرید کے لے گیا تے مینوں پھر پتہ لگا اس وار سودا نہیں پیا وکدا تے مال نہیں پیا وکدا محمد دا جمال پیا وکدا ہے بس پھر کونین دے والی واپس آئے اما خدیجہ الکبریٰ نے سنیا تے نفیسہ نو آکھیا جا میرا رشتہ محمد دے گھر لے جا اتو آواز آئی کملی والیا تو چپ کر کے میرے بوے بیٹھا رہے جے کائنات دی ملکہ ٹر کے تیرے بوے نہ آوے تو میں محمد رب کون آکھے پھر خدیجہ الکبریٰ دا رشتہ آیا تو میرے نبی نے رشتہ قبول فرما لیا رشتہ قبول ہو گیا ہن اجازت دے وہ تو میں تو انہوں مٹھی نکال سناما تے حضور دی شادی دا دن سناما ساڑھے عظیم ثنا خان ماشاءاللہ نعت خان محمد افضل قادری صاحب سے الکوٹ دی شان تشریف لکے آئے نے میں خوش آمدید کہنا یہ جو تو پڑھ کے آئے نے میں اتھے جا کے جو پڑھنا تے میں انہاں دا انتظار کر رہا سا اے اون تو میں جاؤں اے ہن آگے نے ہن بس میں بات مختصر کرن لگا نوجوانوں کونین دے والی دی برات مکے دی گلی چ جا رہی کملی والے دولہ بن گئے اما خدیجہ دلہن بن گئیاں کملی والے دولہ بن کے مکے دی گلی دی اندر جا رہے نوجوانوں مکے دے عمرہ براتی نہیں مکے دے رؤساء براتی نہیں قبیلیاں دے سردار براتی نہیں نبی پاک دے چاچے دے تہے براتی نہیں نبی پاک دیاں پھوپیاں براتی نہیں آج تو آڈے نوجوان کسے دی شادی ہو جائے سارے پنڈ والے انہوں بڑا چاہے ہوئے گا پر برات تے سب تو زیادہ چاہے انہوں ہوئے گا جیڑا دھولے دا بچپن دا یار ہے انہوں بکھرائی چاہے ہوئے گا وہ کیسا منظر ہوئے گا جدو کملی والے دولہ بن کے مکے دی گلی چ جا رہے پر جنہوں بولتے جا چڑھے نے او محمد دا بچپن دا یار ابو بکر صدیق صدیق نو بکھرائی چاہ او بھائی صدیق نو بکھرائی چاہ تسی سبحان اللہ نہیں بولی یار دا یار بھی یار ہوندہ ہے جیڑا نبی دے یار دا یار ہے بولے سبحان اللہ صدیق نو بکھرائی چاہ چڑھے نے کہ دے یار محمد دی برات جا رہی ہے بس پھر میرے آقا دی شادی اما خدیجہ نہ لو یہ بڑی لمبی داستان ہے میں مختصر کر کے سنا دیتی شادی ہوگی اللہ نے اپنے محبوب نے جتنی اولاد دیتی ساری سوائے ایک بیٹے تو باقی ساری اولاد اما خدیجہ دے بچو دیتی جدو اما شاہ نال شادی ہوئی نا تے اما شاہ فرما دیا نے حضور نے گلہ ہر ویلے خدیجہ دیئے کرنے تے عورتوں تے برداشت نہیں نہ ہوندہ کہ شوہر کسے اور دی گل کرے ایک دن اما شاہ تڑپی اٹھیاں تے عرض کی تھی سونے او دے بعد تو انہوں اللہ نے کماریاں بیویاں یعنی اپنے والے اشارہ سی کہ میں کماریاں او شادی شدہ سن او وڈیری عورت میں جوان تے گلہ ہوندیاں کر دے دیں دیو حضور نے فرمایا عائشہ خدیجہ تو بعد اللہ میں نے بڑیاں بیویاں دیتی ہیں پر خدیجہ ورگی ایک بھی نہیں آئی انہاں دے جان تو بعد بھی ساری زندگی حضور انہاں دے تذکرہ کر دے انہاں دیاں وفاواں دا تذکرہ کر دے گرامی قدر حضرات دیتے بحث کریے وقت درکارے بس میں نوجوانوں نے ای عرض کرانگا کہ اپنی زندگی ہوتی حضور دی زندگی دا رنگ چڑھاؤ تو اسی ایک گلی چو گدرو نا چک بٹیاں دی تانو دسنا نا پوے عاشق رسول تینو بیخ کے لوگ کی کہنے عاشق رسول ہے تیری ہر ادا چو حضور دی ادامہ دی خوشبو آ تیری ٹور حضور دی ٹور ورگی ہوئے تیرا اٹھنا بیٹھنا حضور ورگا ہوئے تیرا بولنا چلنا حضور کھانا پینا حضور ورگا کاروبار کرنا حضور ورگا تیری ہر ادائی نبی ورگی ہوئے تو پھر یقین کرو اللہ دا محبوب بندہ بننا چاہتی ہو یحببکم اللہ دا تاج سجانا چاہتے ہو تو ایک کلیا کے فتح بھی ہونی دا رنگ چڑھا لو آخر تے حضرت دائیہ قلبی والا باقی سنو تو میں اجازت چاہوں ادھر تو سائیں کا عورت دی شان سنی کہ مکہ چ میرے نبی نے بدھائی تے ہون آؤ میں تو انہوں بیٹی دی شان بھی سناما کہ بیٹیاں دی شان بھی حضور نہیں بدھائی نبی پاک آئے تے ماں دی قدمہ تھلے جنت آئی باپ جنت دا دروازہ بنیا بیوی جنت دی ساتھی بنی بہنہ تے بیٹیاں جنت دی راہ داری تے ٹکٹاں بن گئی یعنی ہر رشتے دا تقدس میرے نبی نے دسیا کون ہے دیوالی مدینہ دی گلی چ جا رہے تو سونا جا نوجوان ملیا جدا نام دہیا قلبی وہ اتنا
اتنا حسین سی کہ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ فرماتے نے چہرے تے نقاب رکھدا سی کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے. علامہ شیخ محقق عبدالحق محدث دہلوی فرماتے نے اتنا حسین کہ عورتاں دروازے پیچھے چھپ کے ادھر راہ اڈیک دیاں کہ کدو گزرے تے ویکھ لئیے. او کنوں کو سونا ہوئے گا جڑا کملی والے نو سونا لگا ہوئے گا. رات نو دعا کی تھی اللہم ارزق الاسلام دحیت قلبی، عرض کی تھی اللہ دحیہ قلبی نو ایمان دی دولت دے دے کہ تیرے دوزخ چ نہ سڑ جائے، مانو جنت دا وارث بنا دے. وہاں صبح ہوئی تے دائیہ روندے ہی آگے عرض کی تھی یا رسول اللہ میں 700 افراد قبیلے دا سردار منو پیغام سناؤ جڑا اللہ نے دیکھے بھیجیا. میں کلے نے کلمہ پڑھیا تے سمجھ لو 700 لوگوں نے پڑھ لیا. نبی پاک نے اللہ دی وحدانیت اپنے ختم نبوت دا اعلان سنایا. انہیں آکھیا کلمہ تے پڑھ لواں پر گناہ بڑے کتنے رب نے معاف نہیں کرنا. فرمایا تو میرا کلمہ پڑھ، رب دا میرا ایگریمنٹ ہے جڑا میرا ہو جائے رب انہوں کچھ نہیں کہتا. انہیں کلمہ پڑھے تے رو رہے. فرمایا کیوں رونا ہے؟ عرض کی تھی کہ گناہ یاد اللہ معاف نہیں کرنا. فرمایا کیڑا کہنے لگا میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کی تھی. اسی پتر پالنے بیٹیاں دفن کر دینے. میرے نبی رون لگ پہ چک بٹیا والے تسی اپنے معاشرے چ اج بھی غور کر لو. کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں ہو جانا تے کئی لوگ آ کے کہندے بڑا افسوس ہویا تواڈے گھر پھر بیٹی پیدا ہو گئی. بیٹی دے اونتے افسوس کرن والے تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی. فرشتے مبارکہ دے رہا ہے. قرآن مجید وچ اللہ فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور. اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں جنوں چاہاں بیٹے دیواں. اللہ نے قرآن چ پتراں دا ذکر بعد چ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا. اس واسطے ساڈے پنجابی چ بابے کہندے نے تھیاں پتر تھیاں پتر پہلے تھیاں پھر پتر. قرآن چ بھی اللہ نے تھیاں دا ذکر پہلے پتراں دا بعد کیتا. میری ملت دے نوجوانوں میرے نبی روئے تھے. جبریل آکے آکھیا انہوں کہہ دیو پچھلے دی معافی تے آئندہ نہ کریو. پھر رو رہے. فرما ہون کیوں رونا ہے؟ آکھیا اج بھی کو گناہ یاد ہے او نہیں معاف ہونا. فرما او بھی سنا. عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا سی تے میں ہندوستان تجارت لے جا رہا کئی سال واسطے. بیوی نو کہہ کے گیا پتر ہویا پالویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے. سید عالم میں چلا گیا تے کئی سال دے بعد آکے جدو دروازہ کھڑکایا ایک چھوٹی جی بچی دروازہ کھول کے میں نے پوچھ دی تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ تیاں نو پیواں تے ماں ہوں دینے. عید ہونی ہے تے ویراں کو لو کپڑے تے نہیں مگنے ابو کو لو مگنے. اکھنے ابو جی کپڑے لے دیو. بڑے باپ نو کہنا ابو جی کپڑے لے دیو کیونکہ مان باپ ہوتے نے. کو بھائی جھڑک مارے تے روندیاں پیو کلوندیاں تے پیو کہندا نہ جھڑکا مارو او تہاڈا کچھ نہیں کھاندی پیو اجے جوندا ہے. اس ویلے دھیاں کہندیاں ربا پیو جوندا ہی رہے. جا کسے یتیم کولو پوچھ باپ کی ہوندا ہے. اس بچی نو اپنے باپ تے خورے کنہ کو مان سی کہ انہیں اپنا نام نہیں دسیا. کہنے لگی آن والے میں اپنے ابو دی بیٹی ہاں میں سے گھر دے مالک دی بیٹی ہاں. عرض کی تھی سونیا میرے لبا جو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں ہاں میں سے گھر دا مالک ہاں. عرض کی تھی کملی والے نہ آکھیا بچی نے میری اللہ نو جفا مار لیا. کہ رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیری راواں ویکھ دی رہی ہوں میں تینوں باجاں مار دی رہی ہوں. عرض کی تھی کملی والے بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے. او دی ماں نے ہاتھ جوڑ لے کہنے لگی دایا ماری نا تیری بیٹی ہی اپنی ماں دی جان ہے. عرض کی تھی سونے بچی دی صورت میرے نال مل دی ہے میرے خون کھولا مارے آؤ. دل کی تا بیٹی نو سینے نہ لگا لماؤ. پھر خیال آیا لوگاں نے اکھنا ہے ساڑیاں دفن کر درے آئے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی نے اکھے نو تیار کر دفن کرے آما. کوئی میں نو بیٹی دا باپ نہ اکھے. عرض کی تھی سونیا دی ماں نے قدم پھڑ لے کہنے لگی دایا ماری نا اے دی ماں مر جائے گی
بڑے چاواں نال پالدی رہی عرض کیتی سونے بیوی نو دھکا مارے اپنی بیٹی نو لے کے جنگل ول جا رہے او بیٹی رات میرا منہ چبدی ہے مینوں پیار کر دی ہے نالے کہندی ہے بابا کتے ٹر گیا سے میں تیریاں راواں ویکھدی رہی میں تینوں واجاں مار دی رہی عرض کیتی سونیا میں بچی نال بولدا ہی نہیں کہن لگی بابا آؤ یہ کھلونے لے کے نہیں آیا آجا بازار مینوں کھلونے لے دے آجا مینوں جوڑے لے دے آجا نان کے عرض کی تھی کملی والیا میں بچی نال بول دائی نہیں عرض کی تھی سونیا جنگل آیا بچی نو دھوپے بٹھا کے مودی قبر کھود رہے او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے مینوں پانی پلان دی ہے نالے کہن دی ہے بابا چھاویں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے آؤ عرض کی تھی سونیا میں بچی نال بول دائی نہیں کملی والیا قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر جو دھکا مارے آؤ بچی دیاں چیخ نکل گئی میں مٹی پاندہ رہے آؤ نے نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مرینا میں تے تیریاں راواں ویکھ دی رہی تے بابا مرینا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آوانگی تے بابا مرینا میں کپڑے بھی نہیں مانگ دی بابا مرینا جوڑے بھی نہیں مانگ دی بابا مرینا نان کے بھی نہیں جان دی عرض کی تھی سونیا میں نو ترس نہ آیا نے مٹی پاندہ رہے ہو بابا بابا کہہ دی رہی اج بھی رات نو لیٹنا ہو کرنا چاہو دیاں بابا بابا دیاں بازاؤں دیاں انہیں ہاتھ جوڑ کے کہن لگی بابا اے بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جاؤ پر جاندی بار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونیا ترسنا آیا بچی نے آؤ سامان والوے کھے آؤ کہن لگی نیلی کھدبا لے آؤ اینا بیٹیاں نو پیدا کیوں کرنا ہے کدو تک مردیاں رواگیاں کہن لگی ربا میں سنے تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لانا ہے کہن لگی آنا والے آؤ تے ذرا جلدی آیا دیاں مر چلیاں نہیں عرض کی تھی سونیا بچی دپنے ہو گئی میرے آقا انار روئے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھڑوں مار کے رو رہے کسے نے آکھیا دہیا چپ کر جا کیوں پہ نبی نورولانا ہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیوں دی کہیں کر دی ٹر گئی دوسری باری گل سنائی تے حضور نے فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے فرما سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے فرما جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث فرما تین بیٹیاں امام ترمذی نے فرما جنہوں رب دو بہناں دے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہنوں پال کے جوان کر کے شادی کرے جنت میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوں تھی